آپ نے فرمایا وہ دیان رہ جائے وہ دی شان رہ جائے لٹی جائے ہمیں چوک حسین دی پر نانے دا زندہ اسلام رہ جائے امام علی مقام مدینے تے چھڑ کے کربلا دی روئے زمین تے چلے گئے جا کے پوچھا کیڑے جائے آنکھیں میدان کربلا ہے آپ نے فرمایا خیمے لگا دیو حسین دی آخری آرام گائے نبی پاک دا کلمہ پڑھن والے ہو اپنی نیندر سومن والے ہو ایمان والو قرآن تے نمازاں تے پابندی کوئی نہیں نماز تے قرآن پڑھن والے ہو وہ قاری قرآن کربلا دی زمین تے گیا ہے ایمان والو توجہ کرو آپ فرمائے نہر فرات دا پانی 7 محرم نو پانی بند کر دیتا ظالمانے 8 نو بھی پانی باندے 9 نو بھی پانی باندے مجھڑے سرکار دے کول آگے پہ گئے سونے پانی بند ہو گیا انسان دی کمزوری ہے پانی نہ ہوئے بڑے بڑے تڑپ جاندے نے پانی نہ ہوئے تی زبانہ پار آ جاندیاں نے پانی نہ ہوئے تی جسم تڑپ جاندہ ہے لجپال لو کیا لگے لجپالا 7 محرم دا پانی بند ہو گیا ہے 8 نو بھی پانی بند رہا 9 نو بھی پانی بند رہا لجپالا کرنا کیے امام نے مسکرا کے فرمایا اے میرے سونے ہو سید منگدہ نہیں آپ نے فرمایا میں تو ترا پوترا رسول دا ہاں میں تو ترا پوترا اسماعیل دا ہاں اعتبار کے چشمے بگا دیتا میں نواسا اس رسول دا ہاں جڑا انگلاں وچوں چشمے جاری فرما دیتا حسین جانا دنیا تے رب دی حوضے کوثر سارے منگا دیتا آپ نے فرمایا جدو پیاس لگے رب کا شکر ادا کرنا ہے 7 محرم نو پانی باندے 8 نو بھی پانی باندے نبی پاک نے غلاموں کلمہ پڑھن والے ہو او میرے سید لجپال حسین دا پانی بند کر دیتا گیا 9 محرم دی رات کیا ہے وہ 9 محرم دی رات ہے جو کوئی 9 محرم دی رات نو قیام کردا ہے جو کوئی 9 محرم دی رات نو نفل پڑھے جو کوئی 9 محرم دی رات نو میرے نبی دی آتے درود پڑھے گا قیامت دے دن میرے کملی والے انہوں حوضے کوثر تو سراب کرنگے محرم دی رات ایمان والا مسیحیتہ دی رات ہے ایمان والا مسیحیتہ دی رات ہے آج اپنے کوئی بیمار ہو جائے اگر ڈاکٹر کہہ دینا ایمان والا یہ بڑا بیمار ہے ان کی خدمت کر لو اگر کسی دی ماں دے بدلے ڈاکٹر آخری وصیت کر دینا تیتیاں روندیاں نے ایمان والا پتر روندے نے اگر کسی شوہر بدلے آکھیا جائے کہ تیرا شوہر جدینہ دا مہمان ہے بیوی روندی ہے پر صبر والیاں دا خاندان ویکھو 9 محرم نو پتہ چلیا کہ صبح علی اکبر نے شہید ہو جانا ہے بی بی شہبانہ نو پتہ ہے کہ صبح میری جوڑی قربان ہو جائے گی بی بی زینب نو پتہ ہے اے زینب صبح تیرے انہیں محمد بچڑے قربان ہو جانے رہے بی بی زینب نو پتہ ہے تیرے پاس علمدار دے بازو قلم ہو جانے رہے بی بی زینب نو پتہ ہے تیرا ویر حسین شہید ہو جائے گا بی بی سکینہ نو پتہ ہے سکینہ صبح تو یتیم ہو جائے گی نبی پاک جو غلاموں سے گھرانے دی وچ کی ہو رہا ہے روایتاں موجود نے انہاں دے خیمے چو ہائی دی آوازاں نہیں واویلے دی آوازاں نہیں بے صبری دی لمحات نہیں رب قرآن دی قسم انہاں دے خیمے چو قرآن دی تلاوتاں دی آواز آ رہی ہے تکبیر ایمان والوں قرآن پڑھیا جا رہا ہے جدو ایمان والوں میرے امام علی مقام مسلح تے بیٹھے نے آپ نے جوان نے بنو فرمایا جاؤ بیٹا میدان کربلا دا منظر دیکھ آؤ امام دے بچڑے گھوڑے تے سوار ہوئے کربلا دی زمین تے آئے آپ میدان کربلا دا منظر دیکھ رہے نے او علی اکبر جڑا شبیہ مصطفیٰ ہے
کربلا دا منظر ویکھ کے آئے امام علی مقام ہر جائے نماز سے بیٹھے نے آپ نے فرمایا شہزادیاں میدان کربلا دا منظر ویکھ کے آئے ہوئے آپ نے ذکر دی ابو جی ویکھ کے آیا پر منظر بڑا عجیب و غریب ویکھ کے آئے آپ نے فرمایا بچوں کیڑا منظر عجیب و غریب ویکھ کے آئے عرض کی ابو جی میں کربلا دے میدان دے وچ کوئی چرند پرند قریب نہ ویکھیا کوئی انسان نہ ویکھیا کوئی عورت ذات نہ ویکھی پر ایک منظر ویکھیا ابو جی ایک نقاب پوش بی بی پردہ پوش بی بی اپنے چادر دے پلو دے نال کربلا دی زمین نو صاف کر دی پئی ہے میں دھیمی جی آواز نال آکھیا بی بی کون کوئی جواب نہیں آیا دوبارہ فرمایا بی بی کون کوئی جواب نہیں آیا ابو جی تیسری بار جب محسوس ہویا جی بی بی رو رہی ہے اپنے چادر دے پلو نال کربلا دی زمین نو صاف کر دی پئی ہے ابو جی میں سوچے آئے کربلا دی زمین تے اپنا کون ہے ابو جی بی بی دی دکھ بڑا چھپیا سی ابو جی او دی چادر دے وچوں نور دیاں لاٹاں نکلدیاں سی جویں کالی بدریاں جو سونیاں بجلی چمکدی ہے ابو جان سمجھ نہیں آئی بی بی کون سی میری مامی علی مقام مصلی امامت تے تڑپ گئے آپ نے فرمایا شہزادیاں او جڑی اپنے پلو دی نال کربلا دی زمین کو صاف کر دی پئی سی سونیا کوئی اور نہیں تیری دادی میری اماں فاطمہ الزہرا سی نعرہ تکبیر نعرہ یا حسین کربلا دا چار سوار یا حسین آپ نے فرمایا او کربلا دی زمین نو صاف کر دی پئی سی کہ صبح میری دوتری پوتریاں نے زمین تے چیٹنا سی کہ دنیا دی کنکر نہ چھپ جائے ایمان والوں نے معصوم جسم تے کتے دنیا دی کنکر نہ چھپ جائے ایمان والوں توجہ کرو آپ فرماتے ہیں صبح ہو گئی پوری رات قرآن پڑھیا گیا میری امام علی مقام نے فرمایا علی اکبر جی ابو جان آپ نے فرمایا شہزادی اب مدینے وال منہ کر کے اذان دے دے اس طرح دی اذان دے دے مدینے وچ میرا نانا مصطفیٰ سن لوے ایک بار آخری اذان پڑھ دے میری اماں فاطمہ سن لوے اس طرح دی اذان دے دے تیری بہن سمرا تیری آواز سن لوے کوئی پیرا نہ پیار کرنے والیوں علی اکبر نے جو اذان پڑھنا شروع کی تھی اللہ اکبر کہہ کے اذان بلند کی تھی کربلا دی زمین کب گئی 18 سال کا جوان اذان دیتی امام علی مقام نے ایمان والو امامت ادا کروائی آپ ہمارے ہوا و فضاواں دستیاں نے سگنا پیر دی ملنا اذان سن لے 18 سال کا جوان اذان تیرے آئے نعرہ تکبیر میری امامی علی مقام نے ایمان والوں نماز ادا کروائی جس ویلے میرے امام نے امامت مصلی سے کھڑے ہو کے نماز ادا کروائی تے نبی دے گھر والے نے نماز ادا کی حسین آج اپنے فوت کی ہو جائے اپنی نمازہ بھی مک جاتی ہیں فوت کی ہو جائے اللہ نبی کی شکری بھی کرتے ہیں اور پیاسی زبان ایمان والوں سونے کی بندگی بیان کر رہے ہیں سونے نے بلند کہہ رہے ہیں اپنے نانے کی درود پڑھ رہے ہیں یہ کوئی عام خاندان نہیں یہ محمد مصطفیٰ دا خاندان ہے یہ میرے نبی دی یاد ہے میرے محبوب دو عالم نے فرمایا سنو غلاموں حسین دی رگاں وچ بھی محمد دا خون ہے حسین دی رگاں وچ محمد دا خون ہے نبی پاک نے فرمایا باپ دی نسل بیٹے جو چلتی ہے پر مصطفیٰ دی نسل میری بیٹی فاطمہ الزہرا تو چل رہی ہے بولو میری بیٹی شہزادیاں جو نامے دین کو بلند کرن آیا ہے ایمان والوں
آپ فرمانے قربانیاں شروع ہو گئی. جس ویلے قربانیاں شروع ہوئی باری باری شہید ہو کے آ رہے ہیں. میرے نبی پاک علیہ السلام کے غلام میری کریم آقا نال پیار کرنے والوں آپ کی بہن سیدہ زینب نے اپنی دو ہی جوڑی ایک دا نام اون ہے ایک دا نام محمد ہے. بعض روایت چ آندا ایک دی عمر 7 سال ہے ایک دی عمر 9 سال ہے. بعض لکھتے ہیں ایک دی عمر 9 سال ہے ایک دی عمر 11 سال ہے. دین دے مجاہد نے سبحان اللہ. سیدہ زینب کا شیری پین والے حیدر کنان دے نوازے آپ نے فرمایا شہزادوں کربلا دی زمین تے جاؤ. اگر کوئی پوچھے نا کہ دے بیٹے ہو سیدہ زینب کا نام نہیں لینا میرے نانے محمد کا نام لینا. بولو میرے نانے. کہ پوچھے نا کون ہو آپ نا میں سید جنت وارث حسین دے بھانجے ہاں حیدر کرار دے نواسے ہاں. ایمان والو آپ فرمانے نے کہ پترا جدو بچے جانے گے تے ماما کہنے ہیں کہ خیر نہ جاؤ تے خیر نہ لاؤ. میں یہی کہاں کہ سونے خیر نہ جاؤ تے شہادت کا رتبہ پا کے آؤ. بولو شہادت کا رتبہ پا کے آؤ. ایمان والا اپنے دونوں بچیاں نو تیار کیتا اس ماں تو قربان جاواں جدو ماما بچیاں نو غسل کرواندیاں نے جدو زلفاں نو ایمان والا سنوار دیاں نے ماما کھانے وچ کجلا پاندیاں نے ماما پہلے آپ چومدیاں نے. میری سیدہ زینب نے دونوں بچیاں دی پیشانی نو چومیا. آپ نے اپنے بچیاں نو نکے نکے ہتھیار پکڑا دیتے. آپ نے فرمایا جاؤ بیٹا اودے کول جاؤ جس نے نانے دی زبان نو چوسیا ہے. نانے دی زلفاں نو رکاب بنا کے رکھیا ہے. مولا حسین دے کول جاؤ اپنے مامو جان دے کول جاؤ قدماں چ گر جانا. مامو جان نو کہہ دینا مامو جی اجازت عطا فرما دیو. دونوں شہزادے ایمان والو آ رہے نے بی بی خیمے دی اوٹ چ کھڑے ہو گئے. دونوں شہزادے نے ادب دے نال سلام کیتا. اے بچو کیویں تیار آیا آکھیا نانا جی اے مامو جی نانے دی دین تو قربان ہون جا رہے ہیں. میرے حسین پاک نے فرمایا شہزادیوں چھوٹے ہو آنکھیں مامو جی جذبہ بڑھائے ساڈی رگاں دے وچ حیدری خون ہے. آپ نے فرمایا شیری مما زینب دا پیتا ہے بھانجے سید حسین دیاں عمر بھر نہ ویکھو انہاں کو تلواراں نے ڈھالاں نے انہاں کو تلوار بھی ہے ڈھال بھی ہے. ساڈے نال نانا حیدر کرار بھی ہے. میری سیدہ زینب نے ہاتھ جوڑ کے آخیا بھائی جی میرا نذرانہ قبول کر لو میرے بچیاں کو اجازت عطا فرما دیو. آپ نے اجازت عطا فرمائی. ایمان والا امام علی مقام دے پہنچے. میری مامی علی مقام دے پھانچے سید کونو محمد آپ فرماتے کربلا دی زمین تے کاجر بولی کی طرح یزیدیاں نو کوفیاں نو ایمان والوں کاجر بولی کی طرح وصلے جہنم کر رہے ہیں. بڑے جوش و محبت کے نام اپنا اظہار کر رہے ہیں کہ ایمان والوں نبی پاک علیہ السلام دے غلاموں انہوں نے تینوں کی نیزیاں دی بارش کر دی تھی. میرے امام نے تو بھانجی زمین کی تشریف لے کے آئے. آپ فرماتے جلدی جلدی دوڑ کے میری امام علی مقام گئے اپنے بھانجیاں نے اٹھایا. ایک دا لاشا دائیں کندھے تے ایک دا لاشا بائیں کندھے تے اٹھا لے کیمرے دے وچ لے کے آئے. اے ماما دا جگرا رکھن والے او ماما کہہ دیا نے ایک دن دا بچہ بھی ماما سے جوان ہوتا ہے. جدو ماما دا کوئی پتر دنیا تو چلا جائے باپ دا پتر چلا جائے ایمان والا ماں باپ کہتے ہیں ساڈا لک ٹوٹ گیا ہے. نبی پاک دے غلاموں انہاں ماما دا تے من بدل کوئی نہیں. اس ماں دا کوئی دین دے نہیں سکدا. 9 مہینے اپنی شکم چ رکھ دی ہے پھر
بچے کو جنم دیتی ہے، پھر ایمان والوں دی پرورش کرتی ہے، اپنے منہ دے نوالے کٹ کے اولاد نو کھلاندی ہے۔ نبی پاک دے غلاموں پھر بھی سکھ مقدرہ دے نال ملدا ہے۔ ایویں دین اللہ نے فرمایا اگر تیرا قبلہ راضی ہو گیا، تیرا کعبہ راضی ہو گیا، تیرے تے رب راضی ہو جائے گا۔ اللہ میرا قبلہ تے کعبہ کون ہے؟ اللہ نے فرمایا تیرا قبلہ تے کعبہ تیری ماں نے بنایا ہے۔ ماں تیرا قبلہ ہے، ماں تیرا کعبہ ہے۔ یہ حج بھی قبول نہیں، یہ زکات قبول نہیں، تیری ماں باپ راضی نہیں، انہاں دی قدر کر لے۔ پھر اتے ماں سیدہ زینب ہے، اگر بچہ تپے کھڑا ہو جائے ماں تڑپ جاتی ہے، بچہ روزہ رکھ لے ماں بلکتی رہتی ہے، اگر بچے نو سٹ لگے سٹ ماں دے سینے تے بجدی ہے، اگر بچی بیائی ہوئی دکھی ہوئے وہ دکھی ماں باپ ہو جاندے نے۔ وہ دسو انہاں دا نعمت بدل کون ہے؟ خدا دا دوسرا روپ ہے، پر ماں سیدوں نے محمد دیے، بہن میرے حسین دیے، بیٹی حیدر قرار دیے، جنہ دی جوڑی ایمان والوں خون نہ لت پت ہو کے خیمیاں دے وچ آئی نے۔ امام علی مقام نے فرمایا بہن زینب تیرے تو بھی بچے جام شہادت نوش فرما گئے۔ ایمان والوں شمالے دیکھ رہے ہیں اللہ ماں کے سامنے جوڑی آوے، پتہ نہیں ماں کی عالم گزرے گا، ماں بابیلا کرے گی۔ ایمان والوں سیدہ زینب دے سامنے دوویں پترا دی جوڑی خون نہ لت بتائی، میرے امام نے بچے زمین تے لٹا دیتے، میری سیدہ نے بچیاں دا متھا چومیا، اپنے بچیاں دا سینہ چومیا، اپنے بچیاں دے زخماں نو چومیا، سر سجدے وچ رکھیا آکھیا مولا زینب دا نذرانہ قبول کر لے۔ قبول کر لے۔ نبی پاک دے غلام صبر والیاں دا خاندان ہے، آپ اپنے سینے تے ہاتھ رکھ کے دیکھو محسوس کرو لادا دا دکھ ماں باپ نو جیندی آئی ماں دیتا ہے، پر میری سیدہ دی جوڑی قربان ہو گئی، میری سیدہ نے اللہ نال گلہ نہیں کیتا، شکوہ نہیں کیتا، آپ نے آگا کیا اللہ جینے تو راضی میں راضی، جیوے تو راضی نبی پاک دے غلام اللہ اس پینے کا صدقہ ہمیں اولاد عطا فرما، یہ سونے اولاد دوے تے لمبی زندگی والی عطا فرما، نیک صالح عطا فرما۔ میری سیدہ زینب دی وہ بچی جڑے اپنے مامو جان دے کہنے تو نانے دی قدمہ تو قربان ہو گئے، نانے دی دین تو قربان ہو گئے۔ اس ماں دا جگرہ دیکھو، اگر ماں نو صبر نہ آئے دنیا تو بچہ چلا جائے، ماں کہتی میں صبر نہیں ہوتا، سیدہ زینب دے صبر نو یاد کر لیا کرو، میرے حسین دی بہن دے صبر نو یاد کریا کرو، وہ صابرہ دا خاندان ہے۔ یا سیدہ آپ دے نام تو اپنے ماں باپ نو قربان کر دے گا، آپ دی شان آلہ ہے، آپ دا رتبہ آلہ ہے، آپ دا مقام آلہ ہے۔